یہ سبحان اللہ کرو تو یہ آخری گال سنا مچا میرے نبی سید عاشقو آپ پہی محبت حسین دا دعویٰ کریں گو لیکن یارو سال دے بعد ایک گھنٹہ ہی نہ سے کر سکتے آپ کیا جو ہم نے میں کہا یار 7 کنو 8 بجے تک ذکر کرے سے بلا ہم 10واں 8 بجے آیا بچھا لیکن یارو محبت دا دعویٰ جو کرے گو ثبوت ہی دا جو لیکن کمال تھا انہیں محبوب دائے جنہیں بچے کھول چھوڑے میرے حسین فرمائنے حضرت وہب بن عبداللہ قلبی 18 سال دا کڑیال جوان 17 دہاڑے تھے سے شادی تھی فرمائنے جیڑے ویلے میں گھر وچ قدم کی کئیے اماں بڑھڑی میں گروں دی نظر آئیے آج دانی کرتا پرواہ نہ سے ابا تے اماں جتنی دھا سنا میں جتنی رو میں اوڑے کان نانے سے لیکن قربان منیا جیڑا حلالی پترے ہمیشہ پیو ماں دی قدر کرے سے فرمائنے جدا اماں رو دی نظر آئیے میری دھار نکل گئی آنکھیں مٹھی اماں کل ہمیں کو گھوٹ پڑائی بیٹھی آج کیوں نیر وہی بیٹھی فرمائنے بیٹا پترا اے دوتے کو گھوٹ پڑائی بیٹھیاں اوڈو حضرت حسین دی مصیبت سنتے آئی بیٹھیاں روندی بیٹھیاں کیا موڑی کھیسا نبی آخر زمان کو کی میں ملسا مدینے دے سلطان کو مدہ کھلچا او کمر بی بی تو اپنے بچے دے شادی بچ خوش رہی ہو میرا باغ اجڑی جا میرا شہر کوئی جا میں کیا جواب دے سا حیام والا بچہ ہاتھ جوڑ دیا دیری اماں رونا تے کچھ شرم سانا کانٹ محبوب کوڑے سانا جتے چڑھ دی جوانی حسین تے بھولے سانا اماں گھر دے میں واپسی کرے سانا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری عظمت امام علی مقام میرے نبی سید عاشقو پتر ہومن تئی ہو جے ہو جان جو گھولنی پوے والوی ماں پیو دا چھمل گی فرمائنے اماں اتنی موکل دے اندرو پردے سین نمی کوار کا مکلئی آماں اندہ حق مہرتا بخشئی آماں بی بی آجے میں دا پترا میں تا سنیے میں قرآن آدے انہا قیدہ کنہ عظیم عورت بکر عظیم عورت دی منڈ کرو غلط تعلیم مکہ تے دوڑے جاون تھیوے ننڈھی نی گردہ تے کڈو چھے رستے تے لاون تھیوے بلکی میں بی بی زہرا کو میرا موڑی کھاؤن فرمائنے اماں تیری دعا دا صدقہ ڈاکٹ عورت دا چیسانا پر رے مکھلاوا میں ویسانا مسلمانو جڑا نیگر ستارانی دا نما گھوٹ جڑا کوار دے کمرے وچ قدم مٹی گئی ہے ہنجھو گھڑے وفادار گھر والی گل لگ گئی ہے آج خیر کا ہے میرا سر داوارے سا کیوں روندام دی فرمائنے بخت علی تے کو پتہ کہیں آج کر بندہ والی موہی دا پہ میرے محمد دا باغ اجڑی دا پہ حضرت حسین شہید تھی دا پہ اتنی موکل دے میں یہاں آج کلمے دی لاج نہیں بھئی آماں یہاں چڑھ دی جوانی حسین تے قربان فرمائی آماں اپنے میں دیکھو حقیقی رنگ کھلوئی آماں بی بی آدھے سیاں اجازت بے شک دے ساں تائیں قانون کھڑو جھے پاسے نہ بے ساں جڑے تو ویسے میں ابڑی بے ساں گانا عشق دا بے شک بدھوئی جل پر میں نکرانی کوئی نال رلائی جل مسلمانو جڑا نیگر ٹھریے نیگر گھر والی ٹھریے اٹھڑی
جنگ میں کھلے فرمائنے تے کو پتہ کہنی میرا مٹھا محمد 6 مہینے نہ میں گھوٹ کو جنگ تے بنیا نہ دے رہا فرمائنے کو جنگ تے نہ بنیاں جو 6 مہینے دا وقت مکہ اللہ سی پتر چڑے ویس مکہ اللہ سی دھی چڑے ویس تو سکار ہنی دا پرنے ہوئے کتنی میں بٹھا آدھے میرا سونا منت لا چاہ واسطہ نام محمد دا بچے کلو پڑھے میری چند قبول فرما چاہ فرمائنے نگارا پہلے بٹھڑی ماں کھتا منا چاہ بی بی آدھے کریمہ جے میں راضی نہ تھی ماہے دے کہنا رہا صحیح میرے بے پتر بھی کوئی نہیں میرا گھر والا بھی کوئی نہیں لیکن ای کھریاں خوشی ہوں ویلے ملے ساں جب شہید دی اممہ سڑوے سبحان اللہ آپ انہیں گھر والی نے روکی دے فرمانے نگر بچی تجھے نکڑے بھیڑی بھرا حسن او تا تیرے ستو بارے دی انتظار حسن رو دے آدھے کریمہ ان ستو بارے انہیں ہی بھگتے ساں جیدے میرا کھامند ویسے میں بھی انہیں ہی ویسا فرمانے اممہ میرے نانے محمد دی شریعت عورت کو تلوار چامن جائز نہیں میدان چامن جائز نہیں آدھے کریمہ میں میدان نہ ویسا تلوار کو ہاتھ والے سا جتھا پاک بی بیانے تھیلا ہنیں نے تھا دنے تھے مجھے سا آپ نیگر کو جہاد دی پاک ہاتھ نال بدھوئے جڑا حسین دے رنگے میدان چے قدم تھی کئیے پہلے حملے نال انوی بندیں دی گردن لائیے دوجھے حملے نال اکوی بندیں دی گردن لائیے منزل چال ہی دے ونگ کھڑیے تریجھے پھیرے واپسی حضرت حسین میں تھئیے فرمائنے آپ کم چگال دے سئیے فرمائنے نگارا ایک ہمیں کڑے سا والرحمن منامانی یا میدان ودامانی و یارا اصلی زور نا پی علامی جی میں یار راضی تھی وے اوے سر جھکا فرمائنے جڑا واپس نیگر وے دے بی بی بھاجتے حسین دے قدم سر رکھے دیے نیر پی وہے دیے فرمائنے اماں کیوں پیروں دی آگے سیاں میرے کتے دعا مانگ میں سنیم تیرا نانا فرمے دے جڑا مجاہد جہاد تے دے جڑا دشمن دا خنجر جھلے دے ہورے دا ٹولا حکوات چین دے میرے کتے دعا مانگ جڑا میرے گھر والے کو ہورا چاویں میں کو نہ کھیڑتے نہ کھڑاویں میں کوئی رلے گھنتے آویں آپ دعا فرمائیے میدانی چواوا جائیے امام حسین اپنے عاشق دا سر چاونجو آپ فرمائینے جڑے ویلے آپ میدان پہنچیں مسلمانو یا تا وہاب حضرت حسین دے قدم پیا چومیں دہا جڑا سر پیا کھلے دہا میرا امام دے مکھے دے بوسے کھلے فرمائنے ان دی لاش پوچھیں دینا اٹھڑی اماں دی جھولی اچھوانج رکھیں دینا بی بی لہو بھی اکھویں دیئے بوسے بھی دے دیئے آدھیا میرا پترا میری جھولی تاوندئی میں دی پر اماں کو بی بی زہرہ دا خرخرو تا بنائی میں دی جڑا ان دی گھر والی کنے خبر گئیے بی بی نیڑے میں دیئے سر جھولی وچ رکھیں دیئے سلفے کن خون کھویں دیئے بیٹھیا دیئے لے او یار حوالے رب دے تے لمبی پئیے جدائی رب ملایت آن ملانگے نتا اور امید نہ کھائی
دوہی گھوٹ کمارے کی نماز جنازہ میرے حسین کٹھے پڑھئیے والتا متواتر لائن دے بھیج گئیے وال انشاءاللہ آمان اللہ جمعہ کل اللہ سے زندگی دی تھی وال اگی تے ذکر کرے سوں اللہ کو سلامت رکھے انشاءاللہ 4 نفل ادا کرے سوں جنہیں لوگ آدم سیوی نفلی یا 5ویں نفلی ایک کتابیں دے وقتا منگولیم لب جانی بیان لیکن 4 دا ذکر ہے جنہیں حضور سیدہ فرمانے جو عاشورے دے دہاڑے 4 نفلی جنہیں پڑھ سے اللہ سے 50 سال دے گناہ معاف کر چھوڑے سے 20 نفلی جنہیں پڑھی جن ان دے وچ کوئی والدین جا ہوں جن کوئی استاد جا ہوں جن کوئی وڈیرے جا ہوں جن اے والا جتنی ٹائم میں آج سارا دہاڑا عبادت دا دہاڑے میں ہمیں 100 نفلی پڑھو اللہ انعام دے چھوڑے سے انشاءاللہ